شاعر لکھدا کہ صفت رب رسول دی لکھیا کر، ادھ دنیا کوڑ فنا ساری۔ صفت رب رسول دی لکھیا کر، ادھ دنیا کوڑ فنا ساری۔ جو کجھ ہونا اوہ کجھ ہو گیا، مت سور جیہی عمر بکا ساری۔ تے سچے دل تھی معافیاں منگ جا کے، ہو جائے گی معاف خطا ساری۔ او خالق یار میاں گناہگار اسی تے صرف پاک ذات خدا ساری۔ تے میں وی ہاں منگت کسے چیز دا واں، ایسے نال تے الفت پیار منگنا۔ منگنا نال محبت بلا ناغہ، دے سڑیں تے فیر دیدار منگنا۔ تے منگنا جو جو اوہی کول تیرے، اک وار نہیں کئی کئی وار منگنا۔ او خالق یار مسکین نوں دے وی دے یا سخیا، بار بار منگنا۔ تے آکھیا کوڑ کیتیاں سوڑ نہ مکدی اے، لوڑ تیری تے تیرے پیار دی اے۔ تیری نظر سرکار اک رحمتاں دی ڈبی ہوئی بیڑی پئی تاردی اے۔ آس رکھنا واں ایس لائق نہیں، بانہہ پھڑ لے آپ لاچار دی اے۔ او خالق یار دی لنگھ گئی عمر ایویں، کوک سن وی لے دکھیار دی اے۔ تے شاعر لکھدا کہ پاکستان نوں جگ پیا جانے تے صوبے چار اس دیس آزاد دے نیں۔ اے پاکستان نوں جگ پیا جانے تے صوبے چار اس دیس آزاد دے نیں۔ ہے پھل قائد اعظم دیاں محنتاں دے، دوڑے مان جے سندھو مراج دے نیں۔ تے بلوچستان مشہور بلوچیاں توں، لوکی محنتی بڑے وقار دے نیں۔ او سندھی پیر پرست مشہور جگ تے، صدقے ڈھیر درباراں تے جام دے نیں۔ تے پٹھان جنگجو وچ سرحد اندر، ڈھیر ترکھے او تیر تلوار دے نیں۔ تے چوتھی دھرتی اے پنجاں انہاں پانیاں دی، جتھے وسدے پت پنجاب دے نیں۔ تے جدوں سندھ تے پنجاب دی حد بندی، بند سدھے کیتے صادق آباد دے نیں۔ اے سب بہتے تے لبدانی راہ نالے، اچے ٹلے رحیم یار خان دے نیں۔ تے سکی گپ لاہور دی بڑک سکی، زمیندار اصلی ساہیوال دے نیں۔ او شیخوپورہ دے سب جوان ٹیڈی، لمے آدمی حافظ آباد دے نیں۔ تے بنا مطلبوں گل نہیں کردے، بندے شکر گڑھ ظفروال دے نیں۔ تے مٹھی چھری بن کے جیہڑے کپ لیندے، بندے سیالکوٹ پسرور سمبڑے وال دے نیں۔ تے جتی چور گجرات دے چور پکے، جیباں کٹ لیندے ملک وال دے نیں۔ او کھوتی چور سرگودھے دے ملک سارے، پگ لاہ لیندے تحصیل بھلوال دے نیں۔ اک گھر دے ہوون پنج افسر، بندے جہلم تے چکوال دے نیں۔ او پیریں پا کھسا تلہ گنگ دا توں، پتھر گڑن جے حسن ابدال دے نیں۔ تے بنن چتک چلاک تے تیز بہتے، جھوٹ بولدے پنڈی نکیال دے نیں۔ او مری ہزارہ مانسہرہ سارا، آدمی عادتی سخت نسوار دے نیں۔ تے یارو اٹک دی کی کتاب کھولاں، آ راہی لٹ کے جانوں وی ماردے نیں۔ تے میانوالی دیاں کیا باتاں، کچھ گتھی بٹیرے پئے پالدے نیں۔ تے بندے بکھر دے گرمی توں ہے کالے، سخت دل بندے ڈی جی خان دے نیں۔ او جتھے گل کردے اوتھے ڈٹ جاندے، مانا جی بندے جھنگ عاشقی مشہور دے نیں۔ تے مانا سامنے بیٹھے آ نا مانا جی۔ تے آکھیا کہ سجن جنہاں دے سنگ تروڑ، مانے ہوراں دی فرمائش اے، دور بیٹھے آ، کہ سجن جنہاں دے سنگ تروڑ جاندے، بہہ جاندے نیں ڈھیریاں ڈھاہ کے تے، پریاں وچھوڑیاں دی بوہے ہو کٹھی، پچھتاویاں دے مجمعے لا کے تے۔ اے رون دھون کھلون نہ نین میرے، تے مینوں مل جائیں سجنا آ کے تے۔ قصور مندھ شہر کیچوں مڑے پنوں، پر پہلوں مرے سسی تھلیں جا کے تے۔